یہ حضور دیاں میلاداں نویاں نے کہ پرانیاں؟ یہ بڑیاں پرانیاں نے. کیوں کہ بلے شاہ دا پیغام آ گیا. فرماندے نے کن فیکون تو کن فیکون تو اگے دیاں لگیاں کن فیکون تو اگے دیاں لگیاں اگے دیاں لگیاں. وہ کیویں لگیاں؟ محبوب دا جلوہ ویکھیا تے پڑھیا سبحان اللہ تے اسی ویلے تار جڑ گئی. محبوب دا جلوہ ویکھ کے پڑھیا. یہ جڑے اتنے سبحان اللہ کہندے نے اتنے بھی کہندے سن. یہ اج نویں نہیں کہن لگے, یہ اتنے بھی کہندے سن سبحان اللہ. ما اجمل کا ما احسن کا ما اکمل کا. کتھے مہر علی کتھے تیری سنا. ہوشیار رکھیاں کتھے جال. اس واسطے کر کے اج کوئی نویاں محفلاں نہیں ہون لگیاں. اے تے محفلاں ازل تو بھی پہلے دیاں کن فیکون تو اگے دیاں لگیاں کن فیکون تو اگے دیاں لگیاں. نیو نہیں لگڑا چوری دا کن فیکون تو اگے دیاں لگیاں. نیو نہیں لگڑا چوری دا آہد احمد وچ فرق نہ بھلیا آہد احمد وچ فرق نہ بھلیا. اکو رتی پیت مروڑی دا اکو رانجا مینوں لوڑی دا اکو رانجا مینوں لوڑی دا اکو رانجا مینوں لوڑی دا. کملی والا امام الانبیاء حبیب کبریا جہدے نال ساڈیاں لگ گئیاں او ازل دے دن لگیاں نے انشاءاللہ او لگیاں توڑ نبھا دین. اس واسطے کر کے کملی والے آقا امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دے نال اساں اے لالی نسبت قائم کر لئی. جدو بازار دے وچ جاؤ نا دکاناں کھلیاں ہون جیڑی مرضی دکان چ چلے جاؤ جیڑا مرضی سودا خرید لو کول پیسے ہونے چاہیے. انارکلی بازار چلے جاؤ جیڑی چیز چاہیے مرضی خرید لو دکان کھولن. رب نے عالم ازل دے اندر سارا بازار ہی گرم کر چھڈیا. عالم ازل دا بازار گرم کر چھڈیا. اس بازار دے اندر دکاناں نے کتے حضرت آدم علیہ السلام کتے حضرت ابراہیم علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام او سارے نبی اپنی اپنی دکاناں سجا کے بیٹھے نے. ایک جگہ تے مصطفیٰ کریم دا بھی بازار سجیا ہوا ہے. اور ساری قسمت جاگ پئی اسی سارے بازار گزردے گزردے اس بازار وچ چلے گئے جڑا مدینے پاک دا بازار سی. اوتھے اگے جدو گئے ودھا دے چہرے والا واللیل دیاں زلفاں والا موزاق دا سرما پا کے بیٹھا ہے. علم نے شرادہ سینہ لے کے بیٹھا ہے. مزمل دی بکل مار کے بیٹھا ہے. یاسین دی کھونڈی لے کے بیٹھا ہے. یوحا دی زبان لے کے بیٹھا ہے. اور طہا دی جبین اتھر لے کے بیٹھا ہے. جدوں اساں او دیاں نورانی گلاں سنیاں او دا حسن و جمال ویکھیا تے ساڈے دل چ محبت پیدا ہو گئی. اساں آکھیا یا اللہ اے سارے نبی سونے ساریاں شاناں والے عظمتاں والے مقاماں والے نے اے سارے چڑھدے تو چڑھدے نے لیکن یا اللہ سانو تے اے محبوب سونا لگا ہے اسی تے اے دے عشق دا سودا خرید لیا. اسی یہ عشق دا سودا خریدنا ہے. رب کائنات نے فرمایا کہ خرید لو. اج میں کسے نو منع نہیں کرنا. اپنی اپنی پسند دا سودا اپنی اپنی پسند دا سودا. اے مسلمان اپنی قسمت تے ناز کر کہ تیری روح نو محبوب دے عشق و مستی دا سودا پسند آیا. تے یہ سودا پھر اساں خرید لیا. رب نے منع نہیں فرمایا. اے رب دا اسی واسطے فرمایا لقد من اللہ علی المؤمنین. مومنہ تیرے تے میں احسان کر چھڈیا ہے. تینوں دکان یو وکھائی ہے جڑے تینوں بازار ہی اس دے وچ میں پایا ہے جڑا ساریاں تو افضل تے اعلی ہے. جہاں سودا ساریاں تو افضل تے اعلی ہے. اس واسطے کر کے اساں نے محبوب دے عشق و محبت دا یہ سودا خریدے. انشاءاللہ یہ مرد دم تک ساڈے نال ہی رہے. وہ کتنا مرضی روکدا رہے کہ میلادہ نہ کرو یا رسول اللہ دے نعرے نہ لگاؤ لیکن اسی کسے دے کہن نال ہٹ دے نہیں. اس واسطے کر کے کہ ذکر پاک دی خوشبو جدوں عاشق دے دیوانے نو آ جاندی ہے
ਉਹਨੂੰ ਦਾਵਤ ਦੇਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ, ਉਹ ਆਪੇ ਹੀ ਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਲਓ ਜੀ, ਇਹ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਆਲਮ ਅਜ਼ਲ ਦੀ ਬਾਤ ਸੁਣਾਈ اور ਤੁਹਾਡੇ ਅਸਲੀ ਦੇਸ਼ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾਈ ਜਿੱਥੋਂ ਇਹ ਜ਼ਿਕਰ ਮੁਸਤਫਾ ਦੀ ਇਬਤਦਾ ਹੋਈ। اور اللہ کریم جل شانہ و امن والہ نے پہلے نبی بھی بھیجے، وہ ساری روحاں بھی آ گئیاں۔ پھر جدو محبوب صلی اللہ تعالی علیہ وسلم دی باری آئی، حضور دنیا تے تشریف لے آئے، روحاں بھی پھر پیچھے آ گئیاں۔ رب کائنات نے پھر اعلان فرمایا وَمَن لَّمْ يُؤْمِن بِاللَّهِ وَرَسُولِهِ فَإِنَّا أَعْتَدْنَا لِلْكَافِرِينَ سَعِيرًا۔ فرمایا کہ اے دنیا والو، میرا محبوب دنیا تے تشریف فرما ہو گیا ہے، جڑا من لم یؤمن باللہ ورسولہ، جڑا اللہ تے اللہ دے رسول تے ایمان نہیں لے آئے گا، او میرے محبوب تے ایمان نہیں لے آئے گا، فَإِنَّا أَعْتَدْنَا لَهُمْ وَإِنَّا أَعْتَدْنَا لِلْكَافِرِينَ سَعِيرًا۔ جڑا محبوب تے ایمان نہیں لے آئے گا او کافر ہو جائے گا اور جہنم دی اگ دے اندر او جلایا جائے گا۔ تے جدو اللہ دا اعلان سنیا، اسی حضور دا کلمہ پڑھ کے حضور تے ایمان لے آندا۔ جدو حضور تے ایمان لے آندا، اسی مسلمان ہو گئے، دین اسلام دے اندر داخل ہو گئے۔ جدو امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دنیا تے تشریف لے آئے، رب نے فرمایا کہ میرے محبوب تے ایمان لے آؤ۔ اساں عرض کیتی یا اللہ تیرا محبوب اسی تے راما ڈیک دے رہے، یہ تے روحاں راما ڈیک دیاں نہیں، کدوں محبوب دنیا تے تشریف لے آئے، کدوں کوہ فران تے چڑھ کے اعلان نبوت کرے تے کدوں اسی کلمہ پڑھ کے تے اسلام وچ داخل ہو جائیے۔ حضور دنیا تے تشریف لے آئے، رب نے فرمایا کون میرا محبوب آ گیا جی، پہچان لو، جان لو۔ پیر میرے شاہ نے پھر پہچانیا نا، فرماندے نے اس صورت نوں میں جانا کھاں کہ جان جہان کھاں۔ محبوب دنیا تے تشریف ہے، رب نے اعلان کیتا کہ پہچان لو، پہچانو ہاں بھلا اے محبوب کون ہے، اے مزمل دی بکل والا کون ہے، اے یاسین دی کھنڈی والا کون ہے، اے مزاق دی سرمے والا کون ہے، ذرا پہچانو ہاں، ذرا پہچانو۔ جو ساڈیاں روحاں نے توجہ کیتی ویکھیا، اے تے اوہی ہے جڑا اوتھے دکان لا کے بیٹھا سی، اے جڑا اوتھے حسین دا بازار گرم کر کے بیٹھا سی، اے تے اوہی محبوب ہے۔ اسا جان لیا، پہچان لیا۔ پیر میرے شاہ نے ویکھیا، انہاں پہچان لیا، بلے شاہ نے ویکھیا، انہاں پہچان لیا۔ اس صورت نوں میں جانا کھاں کہ جان جہان کھاں، جانا کھاں کہ جان جہان کھاں، سچ آکھاں تے رب دی میں شان کھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان تو شان سب بنیاں، جس شان تو شان سب بنیاں۔ اے ہو صورت شاہ لا پیش نظری، آنکھو آمین۔ اے ہو صورت شالا پیش نظری، رم وقت لذات روز حشری، رم وقت نظات روز حشری،
محشری وچ قبر دے تے پل تھی جدی ہو سی گزری سب کھوٹیاں تھی من سب کھریاں سب کھوٹیاں تھی من سب کھریاں اے او نسبت ادوں دی قائم ہوئی نا جنہاں نو نسبت نو یاد رکھیا ہو پھر دنیا چ بھی بھلے انہاں دے لوں وچوں ذکر حبیب نکلدا رہے انہاں سکھ دیاں تے کرلاں دیاں تے لکھ واری صدقڑے جاندیاں تے اتے بردیاں مفت وکاندیاں تے شالوت بھی آمنی او گنیاں شالوت بھی آمنی او گن ادھر نسبت قائم ہو رہی ہے نا اس واسطے فرماندے نے حجرے تھی با ریاؤ سجل حجرے تھی با ریاؤ سجل من بھاوری شکل دکھاؤ مٹھل اوہ مٹھیاں گالاں الاؤ سجلی چیڑی ہمراہ وادی سل کریاں اج سکھ متران دی ودیری کیوں دل دی اداس گلیری لولو وچ شوق چنگیری اج لینا نلایاں کیوں جڑیاں اے او ذکر پاک اے اتھوں ابتدا صرف یہ نہیں کہ میں ہی اتھوں ابتدا کی پیر میرے علی شاہ نے بھی ذکر مصطفیٰ دی ابتدا اتھوں کی تھی فرمانے نے مکھ چند بدر شاشالی مکھ چند بدر شاشانی متے چمک دلاٹ لورانی کالی زلف تے اک مسیتانی کالی زلف تے اک مسیتانی مخموری اکھیں ہیں مد بھریاں اج سکھ متران دی ودھیری کیوں دلی اداس گنری سامنے محترم اے اتھوں ابتدا عالم ازل تو ذکر حبیب صلی اللہ تعالی علیہ وسلم دی ابتدا اتھوں ہوئی او ساڈا اصلی دیس روح دا جتھے نے واپس چلے جانا ہے جدو رب کائنات نے محبوب نو بھیجیا ساڈے تے احسان ہو گیا حضور نے اعلان نبوت فرما دیتا اسا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اور پھر اللہ تعالیٰ نے ساڈے تے اتنا کرم کیتا کہ سانو پڑھنا بھی نہ پیا پڑھیا پڑھائی لب گیا وہ کلمہ پڑھن والے دے گھر جو جم پے کلمہ پڑھن والے دے گھر پیدا ہو گئے پڑھن دی لوڑ ہی نہیں پئی وہ پڑھیا پڑھائی لب گیا یہ ہور اللہ دا بہتا کرم ہو گیا جے کلمے تو باہر ہوئے تے انہوں کلمے میں آنا بڑا اوکھا ہوندا ہے تے اسی تے جدی پشتی محبوب دے غلام جدی پشتی محبوب دے غلام جنہاں دا عالم ازل دے اندر محبوب دے نال رابطہ قائم ہو گیا
اور دنیا دے وچ بھی قائم، نزا دے وقت بھی قائم رہے گا، قبر تے حشر دے اندر بھی قائم رہے گا۔ تو سامعین محترم، ذکر حبیب صلی اللہ تعالی علیہ وسلم اے ساری قسمت دے اندر رب نے لکھ چھڈیا ہے تے اسی کرنے ہیں اور سننے ہیں، اور جڑا محبوب دا ذکر کردا نا محبوب نے اس نو بڑا انعام عطا فرمایا۔ حضور دا ذکر کیتیاں کی ملدا ہے، حضور کی انعام عطا فرماؤندے نے، اے دے بارے ایک حدیث تانوں پیش کراں تاکہ تسی اے نہ سمجھو کہ اسی ایویں اتنا خرچا کر لینے ہاں، ایویں اسی نیندرے رہنے ہاں، راتاں جاگدے رہنے ہاں، پتہ نہیں کچھ ملے یا نہ ملے، لیکن یاد رکھو کہ محبوب خدا صلی اللہ تعالی علیہ وسلم دا ذکر پاک کرن دے نال اتنا انعام ملدا ہے کہ وہ ادھار ہوندا ہی نہیں۔ حضرت کعب ابن زہیر رضی اللہ تعالی عنہ حضور دے صحابی بنے، حضور دی بارگاہ دے شاعر، جویں حضرت حسان بن ثابت، حضرت حسان بن ثابت حضور دے شاعر اور نعت خان سن، جڑے حضور دے سامنے نعتاں پڑھدے سن۔ صرف کلے حضرت حسان بن ثابت نہیں سن، ہور بھی بڑی جماعت حضور دے شاعراں دی تے نعت خاناں دی ہیگی سی، جڑے حضور دی شان دے شعر لکھتے رہندے سن۔ انہاں دے وچوں حضرت کعب ابن زہیر رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی اور شاعر بارگاہ رسالت، حضور دے غلام، لیکن اے غلام بعد وچ بنے، پہلے انہاں دا جڑا واقعہ ہے نا او پہلے اسلام دے وچ نہیں سن، اسلام دے وچ آن تو پہلوں دا واقعہ، کلمہ پڑھن تو پہلوں دا واقعہ اے وے کہ او انہاں دے پائی حضرت بجیر رحمت اللہ رضی اللہ تعالیٰ عنہ تے کعب ابن زہیر، اے دوویں پائی اے مکے شریف دے جنگل دے وچ بکریاں چار دن پے، تے اوتھے قریب ہی جنگل دے وچ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دا بھی ڈیرا لگا ہوا ہے۔ صحابہ کرام بھی حضور دے نال موجود نے، حضور دا آستانہ مبارک اس جنگل بیابان دے اندر حضور بھی تشریف فرما نے، اسے جنگل وچ دوویں پائی بکریاں چار دن پے۔ جدوں بجیر نو پتہ لگا، وہ کہندا ہے کہ اے میرے پائی کعب ابن زہیر، تو ذرا بکریاں چار، میں سنیا ہے کہ ایک مکے وچ بندہ ایک انہیں نبوت دا اعلان کیتا ہے، ساڈے خاندان دے اندر ہی، او قریش دے خاندان دے اندر وچوں ایک آدمی نے نبوت دا اعلان کیتا ہے، او ساڈے تو قریب بالکل اوتھے موجود ہے، ذرا تو اپنیاں بکریاں نو سنبھال، میں جا کے او دا پتہ لے کے آنا وا، او دا معاملہ کیسا ہے، او کیڑی دعوت دیندا ہے، کی گلاں کردا ہے، میں او دا معاملہ ویکھ کے آواں۔ جنوں منظوری جدی ہو جاندی ہے نا، اونوں محبوب خود ہی کھچ لیندا، انہوں محبوب دی بارگاہ دی کشش ہو جاندی، انہوں کشش جدو پیدا ہوئی تے وہ حضور دی بارگاہ وچ پہنچ
اگے سے نور یستضاء بہی محمد من سیوف اللہ مسلول. کہندے نے کہ ان رسولہ جدو حضور نے معاف کر چھڑیا او کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تے پھر شیر لکھیا ان الرسول لنور کہ بے شک اللہ دا رسول نور ہے. اللہ دا رسول نور ہے. یہ حضرت کعب بن زہیر حضور دے صحابی فرما رہے ان الرسول نور یستضاء بہی. اللہ دا رسول ایسا نور ہے کہ جدی چمک دے نال ساری کائنات ہی روشن ہے. محمد من سیوف اللہ مسلول کہ اللہ دی ننگی تلوار اور اللہ دے نور دی ننگی تلوار چمک دی ہوئی ہے تلوار ہے. جدو انہوں نے حضور دی تعریف کی تھی میرے آقا امام الانبیاء جدو دیکھو غور کرو جدو حضرت کعب بن زہیر اس جگہ تے پہنچے ان الرسول نور اللہ دا رسول نور ہے. حضور امام الانبیاء نے اپنی برد یمانی چادر کندھے تو اتار کے تے انہاں ول سٹ چھڑی اس چادر عطا فرما دیتی. جڑا حضور نو نور مندا ہے محبوب اس نو اپنی چادر انعام وچ عطا فرماوندے. جڑا حضور نو نور مندا ہے حضور اس نو اپنی برد یمانی عطا فرما رہے نے. انعام دے اندر چادر حضور نے اپنے کندھے تو اتار کے او کعب بن زہیر دی گود وچ چھڑ دیتی. کعب بن زہیر نے چم کے اکھاں نہ لگائی اس نو سینے نہ لگایا. حضور نے او اپنی چادر مبارک او چادر مبارک جدیاں قسماں خدا کھاوے. فرمایا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر کہ اے مدثر دی چادر اوڑھنے والے اے برد یمانی چٹی چادر اوڑھنے والے محبوب یا ایھا المدثر قم فانذر اے چٹی چادر دی بکل مار لاتے اپنی قوم نو دوزخ تو ڈرا لے. وربک فکبر اے ہو چٹی چادر اوڑھ لے تے اپنے رب دی صفت و ثنا کر. جدو تے چٹی چادر اوڑھ کے رب دی تعریف کرنا ہے رب دی صفت و ثنا کرنا ہے اس وقت رب کائنات نو بڑا پیارا لگنا ہے. او چادر جدا ذکر قرآن وچ آیا او برد یمانی حضرت کعب بن زہیر نو کملی والے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے عطا فرمائی اور پھر معاف کر چھڑیا. آل حضرت امام اہل سنت رحمت اللہ تعالی نے نتیجہ کڈیا کہ دیکھو ایک او مجرم ہے جڑا حاکم تو ڈردا ہے تھانے دار تو ڈردا ہے کہ مینوں گرفتار نہ کر لے. لیکن کملی والے آقا ایسے حاکم نے کہ جڑا مجرم ہے او جرم کر کے جدوں انہاں دی بارگاہ وچ چلا جائے انہوں معاف فرما دیندے نے بجائے سزا دین دے معاف کر دیندے نے. سواس فرماندے نے چور حاکم سے چھپا کرتے ہیں یا اس کے خلاف. چور حاکم سے چھپا کرتے ہیں یا اس کے خلاف. تیرے دامن میں چھپے چوری انوکھا تیرا. تیرے دامن میں چھپے چور انوکھا تیرا. جڑا ذکر مصطفیٰ کرنے والا ہے انہوں محبوب انعام عطا فرماؤندے نے. چادر شریف اس نو انعام وچ عطا فرمائی تے ہن جڑا حضور دا ذکر کرے ہن انہوں چادر تے عطا نہیں ہوندی پھر انہوں کی ملے گا. انہوں بھی چادر ملے گی. انہوں بھی جڑا حضور دی بارگاہ وچ حضور دا ذکر کردا ہے انہوں چادر شریف جے حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ حضور دا ذکر کردے نے حضور دی نعت پڑھدے نے حضور انہاں نو چادر عطا فرما دیندے نے. کعب بن زہیر حضور دی شان بیان کردے نے انہاں نو چادر شریف عطا فرما دیندے نے. او تے اتنیاں شاناں عظمتاں والے مقام لے گئے. ہن اسی تے نعتاں حضور دیاں اسی بھی پڑھنے ہاں شاناں اسی بھی بیان کرنے ہاں میلاداں اسی بھی کرنے ہاں. کیا سانوں بھی چادر ملے گی کہ نہیں ملے گی؟ اور خدا دی قسم کھا کے کہنا تانوں بھی ضرور ملے گی. تسی کہو گے کدوں ملے گی؟ ہو سکدا قیامت والے دن ملے گی. میں نہ کہ نہیں خدا دی قسم تانوں ایتھے ہی ملے گی. ایتھے ملے گی چادر. ایسے محفل میں چادر ملے گی. تسی ہن سمجھو گے کہ وہ کیویں ملے گی. چادر حضور تانوں کیویں عطا کرن گے؟ تسی حضور دا ذکر کر کے ویکھو حضور دا ذکر تسی سن کے ویکھو تانوں بھی چادر ملے گی. اس واسطے کر کے تانوں چادر کیڑی ملے گی؟ چادر ضرور ملدی ہے. جیڑا حضور دا ذکر کردا ہے اونوں چادر
تسی کوئی سست جا ہوگا یہ حالے تو ذکر مصطفیٰ دی بات سنا رہے ہیں. اور صحابہ کرام تک پہنچیا, مکہ پاک دے صحابہ تک پہنچیا, مدینہ پاک والے صحابہ کرام تک پہنچیا, حضرت حسان بن ثابت تک پہنچیا, حضرت کعب بن زہیر تک کے ذکر مصطفیٰ پہنچیا ہے, اور ہن چادر تک پہنچ گیا ہے. دعویٰ ہے کہ جڑا ذکر مصطفیٰ کردا ہے انہوں چادر ضرور ملدی. اج تانوں عجیب جی گل دس دتی, تسی پاویں منو یا نہ منو, پر تسی جدو سنو گے تسی منو گے, جدو وضاحت سنو گے منو گے کہ جڑا اج بھی حضور دی شان بیان کرتا ہے انہوں بھی چادر ادھار. تسی آکھو گے کتھے جی اساں تے کدی نہیں ویکھی, اسی تے اپنیاں لوئیاں کملیاں اوتے کمبل لے کے چلے جانے ہیں, اور تے چادر سانوں نظر نہیں آندی. لیکن یاد رکھو حدیثاں وچ موجود ہے, ثبوت موجود نے, ذکر مصطفیٰ کرن والے نوں چادر اور ادھار نہیں ہوندا, محفل وچ چادر لے کے جاندے. وہ کیڑی چادر ہے جی کدی نہیں ویکھی, وہ چادر لیندیاں دیندیاں کسے نہیں ویکھیا, لیکن تساں ویکھیا ہوے گا سنیا ہوے گا, لیکن تانوں یاد نہیں, میں یاد کرا دینا. نور محفل پہ چادر آ گیا یاد, ملدی ہے کہ نہیں ملدی؟ نور محفل پہ چادر تلی نور کی, نور محفل
پہ چادر تنی نور کی نور پھیلا ہوا آج کی رات ہے نور محفل پہ چادر تنی نور کی نور محفل پہ چادر تنی نور کی نور پھیلا ہوا آج کی عرش پر دھوم ہے فرش پر دھوم ہے عرش پر دھوم ہے فرش پر دھوم ہے وہ بدبخت جو آج محروم ہے وہ بدبخت جو آج کب یہ آئے گی شب کب یہ آئے گی شب کس کو معلوم ہے کب یہ آئے گی شب کس کو معلوم ہے ہم پہ لطف خدا آج کی رات نور محفل پہ چادر تلے نور کی نور محفل پہ چادر تلے نور کی نور پھیلا ہوا آج چاندنی میں ہے ڈوبے ہوئے دو جہاں چاندنی میں ہے ڈوبے ہوئے دو جہاں کون جلوہ نمایا جی چاندنی میں ہے ڈوبے ہوئے دو جہاں چاندنی میں ہے ڈوبے ہوئے دو جہاں کون جلوہ نمایا جی کی رات ہے نور محفل پہ چادر تلے نور کی نور محفل پہ چادر تلے نور کی نور پھیلا ہوا آج کی رات ہے نور پھیلا ہوا آج کی رات کیا بھی چادر ملی کہ نہیں اساں ادھار کدے نہیں کیتا اس واسطے کر کے اے جڑی چادر دی گل نا میرے ذوق نے اے جدوں غور کیتا کہ حضرت حسان بن ثابت نے حضور دے سامنے نعت پڑھی حضور نے برد یمانی چادر عطا فرما دیتی حضرت کعب بن زہیر نے حضور دے سامنے حضور دا میلاد کیتا تے نور او محبوب دا ذکر پاک کیتا حضور نے اسے وقت ادھار کیتا ہی نہیں چادر شریف عطا فرما دیتی اج گناہگار امتی اے پھلروان شریف دا گناہگار بندہ تے گناہگار امتی اج محب ساری رات اے بابا غلام رسول محبوب دی محفل سجا کے بیٹھا ہے اتنا خرچ خرچا کے بیٹھا ہے حضور دا ذکر کر رہے ہیں سن رہے ہیں تے اینو نور دی چادر نہ ملے اس محفل وچ آن والے نو نور دی چادر نہ ملے اور اے چادر محبوب دا انعام نہ ملے تے پھر اے خالی چلے جان گے لیکن جڑا او سخی دے دروازے تے آیا ہے او تے کدی خالی نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ غوثیہ استاد العلماء قرآن شریف زندہ باد محبوب دے دروازے تے جڑا خالی چولی لے کے آیا ہے وہ کدی خالی وہ چولی بھرپور کر کے گیا ہے اس واسطے کہ ان کا کرم پھر اے ذکر مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم ہے ان کا کرم پھر ان کا کرم ہے ان کا کرم پھر ان کا کرم ہے ان کے کرم کی بات نہ پوچھو ان کا کرم پھر ان کا کرم ہے ان کے کرم کی بات منگتے خالی ہاتھ نہ لوٹے منگتے خالی ہاتھ نہ لوٹے کتنی ملے خیرات نہ پوچھو منگتے خالی ہاتھ نہ لوٹے منگتے
خالی ہاتھ نہ لوٹے، کتنی ملی ہے رات نہ پوچھو۔ حضرت کعب بن زہیر رضی اللہ تعالیٰ عنہ جدوں چادر برد یمانی ملی تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا دور حکومت آیا، انہاں نوں پتہ چلیا کہ حضرت کعب بن زہیر کول آقا نامدار دی چادر برد یمانی ہے، او چل کے اپنا تخت چھڈ کے انہاں دے دروازے تے چلے گئے، بادشاہ ہو کے، لیکن اس غلام دے دروازے تے چلے گئے جدے کول کملی والے آقا دی برد یمانی۔ جا کے دروازہ کھٹکھٹایا، کعب بن زہیر باہر آئے، فرمایا کہ میں وقت حاکم ہو کے تیرے کول چل کے آیا ہاں، ایک عظیم مقصد لے کے آیا ہاں۔ فرمایا کہ ہاں تہاڈا آنا مبارک ہوے، تسی کس مقصد واسطے تشریف لے آئے ہو؟ آپ نے فرمایا کیسا سنیا ہے کہ تیرے کول ساڈے آقا دی برد یمانی چادر مبارک ہے، تسی اے او چادر مبارک جننے بھی تسی پیسے چاہندے ہو، جنی بھی قیمت چاہندے ہو، اونے ہی پیسے لے لو، برد یمانی مینوں عطا کر دیو۔ حضرت کعب بن زہیر رضی اللہ تعالی عنہ فرماندے نے، عرض کردے نے حضور اور تسی پاویں سارا گھر دا مال و سباب لے لو، سارا میرا مال لے لو، لیکن جڑی حضور دی نشانی ہے میں کدی نہیں دیواں گا، اس واسطے کر کے کہ او برد یمانی ہے چب پھب دی جان لو، اے چھب پھب دیے بکل، اے چھب پھب دیے جان لو، چھب پھب دیے جان لو، تے رب نے مدثر ہے کہ آئو جان لو، رب نے مدثر ہے دی برد یمانی، میری جان تے جا سکتی ہے لیکن برد یمانی محبوب دی میں کدی بھی مرد دم تک اپنے تو جدا کرنا، اس واسطے کر کے کہ برد یمانی محبوب پاک صلی اللہ علیہ وسلم دی دا میرا کفن بنے گا، اینو اپنے کفن میں اپنے سینے تے میں اپنے سینے تے رکھ کے خدا دی بارگاہ وچ پیش ہو جاواں گا، عرض کراں گا جدوں رب پوچھے گا اے کعب بن زہیر دنیا تو کی لے کے آیا میں، عرض کراں گا یا اللہ دنیا تے بڑیاں نعمتاں تو مینوں عطا کیتیاں، لیکن قبر وچ میرے نال تیرے محبوب دی برد یمانی آئی ہے، اے تیرے بارگاہ دے اندر اے برد یمانی تے محبوب دی نشانی، اے برد یمانی اے محبوب دی نشانی، تے جڑا محبوب دی ویندا ہے نشانی، او نشانی ویکھ کے تے قربان ہو جاندا ہے، تے رب کائنات جدوں محبوب دی نشانی برد یمانی محبوب دی نشانی ویکھے گا رب مہربان ہو جائے گا، اس واسطے کر کے او برد یمانی کعب بن زہیر نے نہیں دیتی، ساری زندگی انہوں نے انہوں اپنے سینے دے نال لگا کے رکھیا، بڑی حفاظت دے نال رکھیا، محبوب دی او برد یمانی انہوں نے نشانی مل گئی۔ تو سامعین محترم اسی جے محبوب دا میلاد کران گے تے سانو برد یمانی تے نہیں ملے گی لیکن محبوب دی نشانی ضرور ملے گی، او محبوب دی یاد محبوب دی نشانی، اے محفل میلاد محبوب دی نشانی، او در برد یمانی محبوب دی نشانی، اے در محفل جیڑی ہے اے بھی محبوب دی نشانی، اور اس محفل دے اندر جیڑی تانوں نور دی چادر ملے گی اونوں سینے نہ لگا کے رکھنا، انشاءاللہ قبر دے اندر تواڈے کفن دے کم آئے گی، اس واسطے اعلیٰ حضرت نے کہا کہ لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے، اے وہی برد یمانی دی نشانی، وہی نورانی چادر دی نشانی جڑی عشق دا او عشق دا کالا کمبل نورانی چادر عشق دی لے کے جدو قبر تے جاؤ گے او دا کفن پا کے جاؤ گے، انشاءاللہ او سوال جڑے نے او منکر نکیراں دے آسان ہو جان گے،
لحد میں عشق رخے شاہ کا داغلے کے چلے قبر میں لحد میں عشق رخے شاہ کا داغ لے کے چلے اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے اے محبوب دا انعام انشاءاللہ جڑا حضور دا میلاد کردا ہے اور محفل میلاد وچ شامل ہوندا ہے اس نو اے نورانی چادر عطا کیتی جاندی تو سامعین محترم اللہ کریم جل شانہ و امن والہ نے فرمایا کہ اے دنیا والو میرا محبوب تواڈے کول تشریف لے اس تے ایمان لے آؤ اور انہاں دی غلامی اختیار کرو پہلے ایمان لین دا کلمہ پڑھ لیا ایمان تو بعد کی ہے غلامی تے رب نے خود غلامی دا بھی اعلان فرما دیا فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم جدوں تسی محبوب تے ایمان لے آندا کلمہ شریف پڑھ لیا ہن تواڈے تے کی فرض لاگو ہو گیا فرمایا کہ کنتم تحبون اللہ اگر اللہ دے پیارے بننا چاہندے ہو اگر اللہ دے نال محبت دا دعویٰ کر دے ہو قل ان کنتم تحبون اللہ فاتبعونی تسی محبوب دی غلامی اختیار کر لو محبوب دی غلامی وچ آ جاؤ اور جدو محبوب دی غلامی وچ آ جاؤ گے یحببکم اللہ پھر اللہ تواڈے نال محبت کرے گا ویغفر لکم ذنوبکم اور حضور دی یاد تے محفل میلاد تے حضور دی غلامی دے صدقے تواڈے پچھلے سارے گناہ معاف فرما دے گا واللہ غفور الرحیم اور اللہ تعالیٰ بخشنے والا مہربان ہے تو معلوم اس آیت کریمہ تو بھی یہ بھی معلوم ہویا کہ جڑا حضور دی غلامی دا دم پردے ہویا حضور دے ذکر دی محفل پاک سجاوندا ہے او دے پچھلے سارے گناہ معاف ہو جاندے نے تے رب مہربان ہو جاندا ہے رب تعالیٰ اس بندے نال محبت کردا ہے جڑا محبوب دی محفل پاک سجاوندا ہے تو میرے محترم بزرگو محبوب تشریف لے آئے اے نسبت اساں محبوب نال قائم رکھنی ہے نا رب تعالیٰ نے دنیا دے وچ آ کے اس نسبت نو قائم رکھن دا طریقہ دا چھڈیا میں کہ اس محبوب نے اگر نسبت رکھنی ہے تے پہلے انہاں تے ایمان لے آؤ جدو ایمان لے آندا تے ہن غلامی دا پٹا اپنے گل وچ پا لو غلامی دا پٹا اپنے گل وچ پا لو ساری زندگی محبوب دی غلامی وچ بسر کر دیو جتھے محبوب بٹھائے اوتھے بیٹھو جتھوں اٹھائے اوتھوں اٹھ پاؤ جتھوں محبوب بھیجے اوتھے چلے جاؤ جتھوں محبوب روکے اوتھوں رک جاؤ جو کچھ محبوب عطا کرے او لے لو اور جو کچھ توتھوں لے او واپس دے دیو اے محبوب دی ہر ادا نو اپنا لو فرمایا وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله ان الله شديد العقاب فرمایا کہ جو کچھ میرا محبوب تانوں عطا فرمائے او لے لو جیڑی چیز تو تانوں محبوب روکے اس تو رک جاؤ واتقوا اللہ اور اللہ تو ڈرو ان اللہ شدید العقاب بے شک اللہ تعالیٰ سخت عذاب والا ہے سخت عذاب کرنے والا ہے یعنی اللہ تو ڈر بھی جاؤ یعنی جتھے محبوب دی یاد کرو نال خوف خدا بھی دل چ پیدا کرو جتھے محبوب دا ذکر آوے اوتھے خوف خدا بھی دل چ پیدا کرو واتقوا اللہ رب نے پہلے اپنے محبوب دا ذکر کیتا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا تے نال پھر ڈرایا بھی میں واتقوا اللہ ذرا سنبھل کے پاؤں رکھنا حاجیو شہر مدینہ میں سنبھل کے پاؤں رکھنا
حاجیوں حاجیوں شہر مدینہ میں کہیں ایسا نہ ہو سارا سفر بیکار ہو جائے سنبھل کے پاؤں رکھنا حاجیوں شہر مدینہ میں کہیں ایسا نہ ہو سارا سفر بیکار ہو جائے میں ہر ایک چیز میں یوں نظریں جماتا ہوں میں ہر ایک چیز میں یوں نظریں جماتا ہوں نہ جانے کون سی شے میں تیرا دیدار ہو جائے نہ جانے کون سی شے میں تیرا دیدار ہو جائے نہ جانے کون سی شے میں تیرا دیدار ہو جائے اے جتھے ذکر خدا ذکر مصطفیٰ آوے اتھے خوف خدا بھی ہوئے مدینہ پاک جاؤ تے ہر ایک دعاواں کر دے لیکن اس پاک زمین تے جدو قدم رکھو تو ڈر جاؤ کہ کبھی کوئی ساڑھے تو گستاخی نہ ہو جائے کوئی ساڑھے تو بے ادبی نہ ہو جائے کہیں ایسا نہ ہو کہ سارا سفر بیکار ہو جائے اسی طرح جدو محفل میلاد سجاؤ یہ مدینہ شریف جاؤ تو حضور دی یاد لے کے جاندے ہو جے محفل میلاد میں چاہتے ہو تو حضور دی یاد لے کے آندے ہو جتھے حضور دی یاد آوے اوتھے ڈر کے رہو اپنے دل چ ڈر پیدا کرو کہ حضور دے شہر میں آئے کوئی ساڑھے تو گستاخی نہ ہو جائے اسی طرح اے سمجھو کہ اسی حضور دی محفل میلاد میں آئے ہیں ساڑھے تو کوئی گستاخی نہ ہو جائے کوئی ساڑھے تو بے ادبی نہ ہو جائے کہیں ایسا نہ ہو کہ سارا سفر بیکار ہو جائے اور یہ ادب و احترام دا سفر ہے یہ روحانی سفر ہے اس واسطے کر کے یہ ادب و احترام دے نال ہوندا ہے یہ عشق دے مقام نے اللہ کریم جل شانہ و امن والوں نے محبوب بھیجیا بھیج کے اعلان کیتا قد جاءکم من اللہ نور محبوب آ گیا اور جدو اعلان نبوت کیتا فرمایا کہ ومن لم یؤمن باللہ ورسولہ فإن أعتدنا للكافرين سعيرا میرا محبوب آ گیا جے جڑا انکار کرے گا انہوں جہنم رسید کراں گا اور جدو مسلمانوں نے کلمہ پڑھ لیا غلامہ نے کلمہ پڑھ لیا اسلام سے داخل ہو گئے جدو اسلام سے داخل ہو گئے پھر رب کائنات دا تیسرا اعلان ہویا فتبعونی ہن میرے محبوب دی غلامی میں آ جاؤ جدو محبوب دی غلامی میں آ گئے غلاماں دیاں بھی قسماں نے ایک غلام جڑے نے شوق نہ کام کردے نے تے ایک کم چور ہوندے نے غلاماں دیاں قسماں ہوندیاں نے نا رب کائنات نے فرمایا فتبعونی پہلے ایمان پہلے آمد پھر ایمان پھر غلامی تے غلامی تو بعد کی ہے وفاداری غلامی تو بعد کی ہوندی ہے وفاداری غلام وہی چنگا ہوندا ہے جڑا اپنے مالک دا وفادار ہو تے اللہ دا یہ کتنا کرم ہے کہ منزلہ اساں ساریاں حل کر لیاں نے پچھلیاں ساریاں منزلہ اسی طے کر کے آ گئے ہیں عالم ارواح والی منزل بھی طے کر لی عالم ازل والی منزل طے کر لی اور پھر اساں نے محبوب دی آمد یا خوشیاں منا لیاں محبوب تے ایمان بھی لے آندا کلمہ پڑھ لیا ایک کلمے والی بھی منزل طے کر لی کلمے والی منزل تو بعد آگئی منزل غلامی دی یہ منزلہ نے نا اس واسطے کر کے اے پینڈا عشق دا آخر تے ٹرنے نال مکنا اے پینڈا عشق دا آخری تے ٹرنے نال مکنا او منزل پا نہیں سکی دے جڑے بیٹھے گھرے رہندے او منزل پا نہیں سکی دے جڑے بیٹھے گھرے رہندے میں لج پالا دے لڑ لگیاں میرے تو غم پرے رہن کیا بھی یہ منزلہ کر بیٹھیا طے ہو جان گیاں
انشاءاللہ تسی محفل میلاد سنو گے اور تانوں اس رنگ چ محفل میلاد سناواں گے کہ تہاڈا دل کرے گا منزلاں حل کریے اینیاں منزلاں طے کر کے آ گئے ہیں تے ہن تے سفر تھوڑا ہی رہ گیا ہے ہن تے مدینہ نبی کا قریب آ گیا ہے مدینہ نبی کا قریب آ گیا ہے بلندی پہ اپنا نصیب آ گیا اس واسطے کر کے ہن تے منزل قریب ہے جدوں منزل قریب ہوے منزل تے پہنچن دی کامیابی دی امید لگ جاندی ہے اس واسطے کر کے میں لج پالا دے لڑ لگیاں میرے تو غم پرے رہندے میری آساں امیداں دے صدا بوٹے ہرے رہندے اج بہت نار مارن والا عاشق تے میرے ستا پیا اینوں بھی جگا دیو علم لج پالا دے لڑ لگیاں میرے تو غم پرے رہندے میرے آساں امیداں دے صدا بوٹے ارے کیوں بھی کوئی بوٹا پانی تو بغیر ہریا رہندا اونوں پانی دینا چھڑ دیو پاویں بوٹا گلاب دا ہوے پاویں او چمبیلی دا ہوے پاویں او بوٹا کنک دا ہوے تے پاویں او مونجی دا ہوے او بوٹا کادا بھی ہوے جے اون پانی ملنا بند ہو جائے گا تے بوٹا سک جائے گا اسی طرح جیڑا بوٹا رب نے تہاڈے دل وچ عشق دا لا دتا ہے اینوں وی ذکر رسول دا پانی دیندے رہو گے تے رہ رہے اس واسطے کہ جویں جویں پانی ملدا نا اوویں اوویں بوٹے ہرے رہندے نے اس واسطے کر کے تے او سردی دے وچ ٹھنڈ دے وچ بوٹے کملا بھی جاندے جے او جدوں ککر پیندا نا ککر تو ویکھو نا برسین دے پتے تھلے چکے ہوندے نے او تھلے لگ جاندے فصلاں جڑیاں نا او ٹھنڈ لگ جائے تے پھر او جڑیاں فصلاں نے نا او تھلے بوٹے ڈگ پیندے نے اس واسطے اگر ٹھنڈ بھی باہر پیندی ہے پئی تے اے نہ ہوئے کہ کملا ہی جاؤ کدے ہاں جی اس واسطے کر کے جدوں عشق مصطفیٰ دی گرم گرم ہوا چلے گی تو کورا سارا دور ہو جائے گا اس واسطے میں لج پالا تے لڑ لگیاں میرے تو غم پرے رہندے میرے آساں امیداں دے صدا بوٹے ہرے رہندے میری آساں امیداں دے بوٹے خیال یار وچ میں مست رہندا ہاں دل راتی خیال یار وچ میں مست رہندا ہاں دل راتی میرے دل وچ سجن وسیدہ میرے دیدے ٹھرے رہندے میرے دل وچ مدنی وسیدہ میرے دیدے ٹھرے رہندے میں لج پالا دے لڑ لگیاں میرے تو غم اے پینڈا عشق دا آخری تے تر لینا لے مکنا کیوں بابا رحمت علی ایتھے بیٹھا پینڈا نہیں مکنا اے پینڈا عشق دا آخری تے ٹرنے نال مکنا او منزل پا نہیں سکدے جڑے بیٹھے
کتنی پیاری پیاری آواز آ رہی, کتنی نورانی صدا آ رہی ہے. اللہ اکبر اللہ اکبر. سنتے ہو نا کتنی نورانی صدا آتی رہتی آواز آتی رہتی ہے, حتیٰ کہ اتھوں تک آواز پہنچ جاتی ہے حی علی الصلاۃ حی علی الصلاۃ. آ جاؤ طرف نماز کے, آ جاؤ طرف, آ جاؤ آ جاؤ طرف نماز کے. حی علی الفلاح حی علی الفلاح. تے جڑا اٹھ کے تر پیا, تر کے جا کے وضو کر لیا, وہ کعبے وال منہ کر لیا, اللہ اکبر کہہ کے ہاتھ بن لے, سبحانک اللہ پڑھ لیا اور رکوع کر لیا, سجدہ کر لیا, السلام علیکم ورحمت اللہ پڑھ لیا, تے او دی منزل تے جڑا گھر بیٹھا رہا او منزل پا نہیں سکدے جڑے بیٹھے گرے رہندے. او منزل پا نہیں سکدے جڑے بیٹھے. او ساڈی پنجابی چ مشہور ہے نا, ٹوٹ ٹوٹ ولے میرے ساتھی دور گئے. ہے جی, اے سانو یہ چیزاں یاد رہندیاں نے. اے یاد رکھو کہ جدو بندہ ایک نماز پڑھدا ہے نا, اودی ایک منزل حل ہو جاتی, اودا سفر اگاں چلا گیا, دوسری پڑھی ہور اگاں چلا گیا, تیسری پڑھی منزل دی قریب قریب تو قریب ہوندی گئی, حتیٰ کہ او کعبۃ اللہ پہنچ گیا, مدینہ الرسول پہنچ گیا, اور او جدو او دی اجل آئی او دا سر سجدے وچ پیا. منزلاں حل ہو گئیاں نا. او سجدے کردہ کردہ مر گیا. او جننے سجدے کرے گا ہر سجدے تو بعد او دی منزل حل ہو جائے گی. تے جے او سجدے قضا ہو گئے, او نمازاں قضا ہو گئیاں, تے پھر او بندہ پیچھے رہ گیا. اونوں پھر تیزی دے نال جڑا جنہ پیچھے رہ جانا, جڑا اگلے سائیکل تے گزر جائے تے اگلے منزلاں طے کر لے, پچھلا موٹر سائیکل تے چڑھے گا تے اونوں ملے گا. جڑا موٹر سائیکل تے گزر گیا پچھلا کار تے چڑھے گا تے اونوں ملے گا. اسی طرح اے بندہ جدوں دنیا تے آوندا ہے اور شعور دے اندر عقل دے وچ آوندا ہے, عقل بالغ ہوندا ہے, اس وقت دے تے ذمہ داریاں نماز دیاں, روزے دیاں, حج دیاں, زکات دیاں, ہر دن 5 منزلاں نماز دیاں حل کرنیاں نے. رمضان شریف دا مہینہ آ جائے پھر 30 روزیاں دیاں منزلاں, جے مالدار ہے تے زکات دی منزل, قربانی دی منزل, حج دی منزل. اے منزلاں جڑیاں نے اے اپنے آپ طے ہو جان گیاں. اپنے آپ تے سیانے آندے نے کہ ککھ بھی جڑا نا جد تک نہ چکیے اپنے آپ ککھ بھی کول آوندا نہیں. تے پھر اے منزلاں عشق دیاں کیویں طے ہو جان گیاں. اے پینڈ آئی